اچھا جی، اج دا ایہہ جیہڑا نواں ساڈا ہے بیٹھنا، ایہدے وچ تسی اج مطلب کیہڑی خاص چیز ہے جیہڑی اوہناں نوں سنانا چاہندے ہو، اپنے بیلیاں نوں؟ ایہہ حافظ صاحب، ایہہ نا دنیا رنگ برنگی، کوئی ہسدا ہے، کوئی روندا ہے، کوئی گاؤندا ہے۔ اللہ سب نوں خوش رکھے۔ ہاں۔ اوہ نا شوکت تے سب توں، شوکت تیرا شکریہ یار، آہندا اج توں طاہر القادری لگنا بڑا۔ اوہناں مینوں آکھیا وی توں سوہنا بڑا لگنا۔ ویکھ لے اسی تیڑو جیہا وی آیا، ہرے پتہ نئیں سوہنے ہے آں کہ نئیں۔ اوہ اسی اپنے آپ نوں ایویں نا جوان جوان جیہا سمجھن لگ پئے۔ اوہ نا ساڈی اک عظمیٰ بیٹی ہے، شاہد ہے، اک وریندر سنگھ زخمی، ساڈے استاد محترم نیں۔ چلو اوہدا تے میں شاگرد ہاں نا، اوہناں تے آکھیا۔ ساڈے نیں اک سب توں سوہنی تنقید کرن والے اے فار علی۔ کوئی گیمنگ دا اوہناں دا کوئی چینل اے، اے فار علی۔ اوہ مینوں نا کدی کدی نا کچھ کردے نیں، غزل تے کرن نا، تے اوہ آہندے نیں کوئی غزل دی ہوندی نا ہر رنگ وکھرا۔ ہاں جی۔ وی جنے شعر نیں وکھری کہانی۔ ہاں۔ تے اوہ آہندے نیں اک بنے توں آہنا وچھوڑے دا ذکر، اک بنے ماں دا ذکر، اک بنے، اوہ 17 نیں، ایہنے لکھوائی سی غزل۔ ہاں۔ اوہ کدی آہندے نیں وی تیرے اک شعر دا ہور اے، دوجے دا، تے اوہناں نوں میں اگے وی دسیا سی وی غزل دا ہر شعر اک نظم ہوندا۔ اوہدی وکھری کہانی، پوری کہانی۔ چلو اوہناں نوں اوہ بچہ اوہنوں سمجھ آئے گا۔ ہاں۔ اوہنے بچے اک واری آکھیا وی تیرا جیہڑا میں لکھ بیٹھا اک کسے نوں سمجھاؤن واسطے نظم، تے اوہ اوہنے آکھیا ایہہ یوتھیا پن اے۔ چلو اوہنوں میں اوہدے واسطے میں یوتھیا وی آکھ لاں، ٹھیک۔ کئی پٹواری وی آکھ لیندے، ٹھیک۔ اوہ ہن میں اک لکھی، مینوں نا لگی سٹ تے میں جدوں گولیاں وجیاں لت، پتہ نئیں میرا بھرا جو آہندا وی اوہ نقلی گولیاں نیں۔ ہاں۔ تے اوہ ہن اوہناں دی اپنی سوچ اے، مینوں تے اصلی لگیاں یار، ظلم کیتا نیں۔ تے میں اگوں نا اندروں آواز نکلی تے میں لکھ بیٹھا عمران خان دی نظم۔ تے اوہ میرے اے فار علی نے آکھیا وی اسی سنیا سی وی مغلاں دا دور ٹر گیا، تے مغلاں دا دور تے انج ہی اے، درباری شاعر وی نیں، اوہناں نے اپنی اوہ رائے دتی۔ ہاں۔ تے جی اوہ بڑا میرے پہلاں آہندا ویری گریٹ، بڑا اعلیٰ ظرفی دا مظاہرہ، ایہہ وی مینوں آہندا رہیا۔ ہاں۔ تے اوہدیاں فیر سجناں دے چنگیاں ماری۔ میں فیر آکھیا وی اسی اج اے فار علی نوں دسیے وی جیہڑا درباری شاعر اے اوہ انج دا ہوندا اے، تے جے میں درباری شاعر ہوندا نا تے میں جی سی یونیورسٹی دے وچ سیکرٹری دے وچ کوئی وڈا سارا افسر ہوندا۔ ہاں۔ جیہڑے اوہ درباری نیں نا، اوہ جا کے اوتھے نوکری اجے وی کردے نیں، تنخواہاں لین ڈہے نیں۔ تے میں کسے دی، تے میں تے اے سی دے وچ وی سی بیٹھا کرے حکومت جی سی تے، ٹی سی کردا کردا ویکھو آہ بیٹھا اے ٹی سی تے، ڈگا آن زمین تے جس دن لہنی فیر خماری اے۔ آپو اپنی تھاں دے اتے ہر بندہ زرداری اے، جیہڑا ایتھے چوکھا جھوٹا اوسے دی سرداری اے۔ اک نکی جیہی گل شوکت، ٹائم تے تاں ضائع ہوندا۔ 16 سالاں دا ساں میں جدوں 1972 دے وچ، تے اودوں میرے استاد نے نا، اوہ ناڑ والا ایتھوں 12 کلومیٹر اے، 12-13 کلومیٹر اے۔ اوتھوں مینوں اوہنے نا اٹھائی چوکوں لین کاغذ گھلیا سلام صاحب نے، تے میں سائیکل تے آیا تے کاغذ لے کے جا، اوہناں ہونا سی پکیاں ہونا سی، اودوں کچے سن، تے اوہناں نے کاغذ چاہیدے سن۔ تے اوتھے نا نتھو چک کول جاندیاں بابا آہندا، "او چھورا بڑا سائیکل چلائی جانا ایں۔" اوہ اجکی چکیرے دا سی۔ تے میں کھلو گیا تے مینوں نا اوہنے اک لطیفہ سنایا، سنایا تے سی اوہنے ہور۔ اوہنے لطیفہ ہور سنایا سی، اوہ ایتھے نشر کرن والا نئیں۔ تے میں اوہدا نا شاعرانہ جنان ہور بنا لیا وی دو شاعر لڑدے سن پئے۔ تے بڑیاں اوہناں گالاں کڈھیاں تے مندا آکھیا، برا آکھیا۔ تے اک شاعر دوجے نوں آہندا، میرے رنگے نوں آہندا، دوجا اے فار علی رنگا شاعر سی نا، ذرا جدید شاعر۔ تے اوہ میرے رنگے پرانے نوں آہندا، "جا درباریا، درباری شاعر ایں، تیریاں سوچاں ای پرانیاں، توں درباری شاعر ایں۔" تے میرے رنگا رون لگ پیا اچی اچی۔ تے اوہ اے فار علی نوں ترس آیا تے آہندا، "یار میں تینوں اینیاں گالاں کڈھیاں نیں تے تینوں کجھ نئیں ہویا، تے تینوں ہویا ہن کی کرنا؟" درباری دے ناں تے بڑا رویا۔ رویا درباری دے ناں دا۔ اوہنے آکھیا وی یار مینوں جو مرضی کر لینا سہی، مینوں درباری شاعر نئیں سی آکھنا، میں ایہہ نئیں کم کیتا۔ تے چلو اوہنے اے فار علی نے چلو آکھ وی لیا، اللہ اوہدا بھلا کرے۔ تے اے فار علی، میں تیرا نا اج قصیدہ پڑھنا، تے نالے تینوں ایہہ پتہ لگ جائے گا درباری شاعر انج دے ہوندے نیں۔ درباری شاعری کی ہوندی؟ شاعری کی ہوندی اے۔ تے میں اپنے استاد محترم ماسٹر بریندر سنگھ زخمی ہوراں توں اجازت لیندے آں۔ استاد محترم، ویکھ لیا جے، میں اج درباری بنن لگا جے۔ تساں اونج مینوں ایہہ درباری بنن دا سبق نئیں دتا، نہ ای میرے شاگرد نے دسیا، نہ یا میرے شاگرد نے دسیا، نہ ای استاد نے دسیا۔ پر اے فار علی واسطے نا مینوں تھوڑا جیہا درباری بن لین دیو۔ اے فار علی نوں پتہ لگ جائے درباری کی نیں۔ صرف دسنا اے وی درباری شاعری کی اے۔ میں نا اے فار علی تہاڈا قصیدہ پڑھن لگا جے، تے اللہ کرے تہانوں وی بڑا، تسی وی ہسو گے۔ اے فار علی، اے فار علی، ہووے قسمت تیری بھلی بھلی۔ اے فار علی، اے فار علی، تیری گیمنگ انج پروان ہووے، تیری گیمنگ انج پروان ہووے، ہر بندہ ویکھ حیران ہووے، تیرا چرچا ہووے گلی گلی، اے فار علی، اے فار علی، تیرا چرچا ہووے گلی گلی۔ توں بادشاہ میں درباری آں، توں بادشاہ میں درباری آں، تیری کردا خدمت گاری آں۔ توں بادشاہ میں درباری آں، تیری کردا خدمت گاری آں، مینوں لگنا ایں توں ولی ولی، اے فار علی، اے فار علی، مینوں لگنا ایں توں ولی ولی۔ تیرا مکھڑا پھل گلاب دا اے، تیرا مکھڑا پھل گلاب دا اے، جیویں منظر سوہنے خواب دا اے۔ تیرا مکھڑا پھل گلاب دا اے، جیویں منظر سوہنے خواب دا اے۔ جیویں منظر سوہنے خواب دا اے، تیرا مکھڑا پھل گلاب دا اے، جیویں منظر سوہنے خواب دا اے۔ تیرے گاون گاوے کلی کلی، تیرے گاون گاوے کلی کلی، اے فار علی، اے فار علی، اے فار علی، اے فار علی۔ تیرے مونہوں ہر گل پھبدی اے، تیرے مونہوں ہر گل پھبدی اے، تیری گال وی مٹھی لگدی اے۔ اے فار علی، توں مینوں درباری آکھیا، مینوں اوہ وی چنگی لگی گل۔ تیرے مونہوں ہر گل پھبدی اے، تیری گال وی مٹھی لگدی اے۔ جیویں کھنڈ مشری دی ڈلی ڈلی، جیویں کھنڈ مشری دی ڈلی ڈلی، اے فار علی، اے فار علی، اے فار علی، اے فار علی۔ اس دور دا مغل شہزادہ توں، اے فار علی، اس دور دا مغل شہزادہ توں، میں نوکر میرا آقا توں۔ اس دور دا مغل شہزادہ توں، میں نوکر میرا آقا توں۔ میری ہر گل تیرے نال رلی، میری ہر گل تیرے نال رلی، اے فار علی، اے فار علی، اے فار علی، اے فار علی۔ حافظ صاحب، شعر سنیا جے، میرا خیال اے تسیں وی داد دیو گے۔ کوئی یوتھیا کوئی پٹواری اے، کوئی یوتھیا کوئی پٹواری اے، کوئی سب توں وڈی بیماری اے۔ کوئی یوتھیا کوئی پٹواری اے، کوئی سب توں وڈی بیماری اے۔ ہے انور خلقت بھلو بھلی، اے فار علی، اے فار علی۔ ہووے قسمت تیری بھلی بھلی، ہووے چرچا تیرا گلی گلی، اے فار علی، اے فار علی۔ لو جی، پتہ لگ گیا وی درباری شاعری کی اے۔ اللہ تعالیٰ ساریاں نوں خوش رکھے۔